اللہ اکبر حضرت عباس دے اگے لگ کے فوجا انج نسیاں جویں شیر دے اگے لگ کے جنگل دیاں ڈریاں یا بھیڈاں نسیاں او چاچا جملہ ایو سنے جڑا پہنچاونا چاہنا اے بھجدے ہن تے ایک بے نو آدن جلدی بھاج میرے پیچھے علی جڑا کھاندا علی دا صدقہ رزق حلال کرے اونچا نعرہ حیدری شامل جو میرے نال جلدی بھاج میرے پیچھے علی ہے وہ آدھے نہیں تو غلط پہ آدھے علی میرے پیچھے دوسرا دے نہیں تسی دوئے غلط ہو علی تو میرے پیچھے تیسرا دے نہیں تسی سارے غلط ہو علی تو میرے پیچھے چوتھا دے نہیں تسی بکواس پہ کر دو علی تو میرے پیچھے جدا 11 مہینہ چلی علی دی صدا بلند ہوئی ہے اس ویلے محمد علی گھوڑا بھجائے آ کے حسین دے علی روحان لائے تے پتر دا منہ چم کے ادھر اے بنت مصطفیٰ کی دعا لاڈلے پسر لہریں گے تیرے نام کے پرچم گلی گلی شیر خدا کے شیر نظر نہ لگے تجھے تو نے تو دشمن